ساڑھے اگلے مہمان بلبل مدینہ قاری قرآن قاری محمد بلال معاذ صاحب حافظ اللہ تعالیٰ تشریف فرما رہے انہوں نے خطاب تو قبل شاعر اسلام بھائی ابو بکر صدیق محمدی صاحب وہ تو آٹے سامنے آتے نے اپنی خوبصورت آواز اندر نعتیہ کلام پیش کرتے ہیں بھائی ابو بکر صدیق محمدی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آخر تک سارے جواب دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی نوری ملکاں تو سجدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی نوری ملکاں تو سجدہ کرایا تو ویکھ لے نشانی پیار دی مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنامدیاں نے شہد تیرے واسطے مکھیاں بنامدیاں نے شہد تیرے واسطے مکھیاں بنامدیاں نے شہد تیرے واسطے تیرے اتے کتا بدلا لسایا تیرے اتے کتا بدلا لسایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی اوے فرش زمین چنا تیرے لئی سجایا اے فرش زمین چنا تیرے لئی سجایا اے چھت آسمان سونے تیرے لئی بنایا اے چھت آسمان سونے تیرے لئی بنایا اے چنا تاریاں دے نال سجایا چنا تاریاں دے نال سجایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی بڑا پیارا جملہ ایک باری پیار اللہ کو سبحان اللہ تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی ہر ویلے ہر جگہ سنتا میں تیریاں ہر ویلے ہر جگہ سنتا میں تیریاں دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں بندیا جو تو منگیا اسی او عطایا جو تو منگیا اسی او عطایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی یہ صفحہ دا آخری جملہ پڑھن لگا ادھر میرے والے تک آجے وے کانڈے کار بندیا تو روز روز جمائے کانڈے کار بندیا تو روز روز جمائے نعمتاں بھی کھانا اے تے آکڑا بھی کھانا اے نعمتاں بھی کھانا اے تے آکڑا بھی کھانا اے تینوں پھر بھی نہ رب نہ بلایا تینوں پھر بھی نہ رب نہ بلایا تینوں پھر بھی نہ رب نہ بلایا تو ویکھ لے نشانی پیار دی تینوں ہاتھ نال بندیا بنایا تو ویکھ لے نشانی پیار دی ایک دو جملے فرمائشی نے میرے دل میں جڑے کلام لگائے نے ایک دو میں سنا کے گل مکا دینی ایک بڑی پیار اللہ کو سبحان اللہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا اے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے رب قسم اٹھایا رب قسم اٹھایا نے تے وچ قرآن دے آیا نے چہرہ میرے آقا دا چہرہ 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 میرے آقا دا جویں حسن خزانہ میرے آقا دیاں
دیاں صفتاں لو جنہیں خجے تک بھی سبحان اللہ نہیں آکھیا میرا امام تے میرا یقین ہے جدے دل تے نبی پاک دا جنہ جنہ پیار ہوئے گا اونے زور سبحان اللہ آکھے گا بھائی بلال معاذ صاحب ادھر ویکھیا جے تسی فیصلہ آپ ہی کر دینا لیکن شرط دے وچ میرا سمجھ آنا چاہیے اوے کیوں آنکھ میں چاچی ورگا کیوں آنکھ میں چاچی ورگا جگ جان دا سارا میرے کملی کملی میرے کملی کملی میرے کملی والے دا میرے کملی والے دا تیار جو میرے کملی والے دا اے چن بھی دیوانہ میرے آقا دیاں صفتاں کدے خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاویں کدے خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاویں ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جاویں کربل دے سچے کامل دے سالار نظر آ جاویں سانو ساریاں نو آنکھ کھولن تو پہلا پہلا سرکار نظر آ جا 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 میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ دو جملے مکہ مدینے دے سنا کے گل مکان لگا ایک بار آخر تک سبحان اللہ چلو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا امیراں دی گل نہ غریباں دی گل امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل چلو چلیے نبی دے دربار چلو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا جنت مدیاں قسماں رب آپ اٹھائے جتھے جبریل کے قدم ٹکائے جنت مدیاں قسماں رب آپ اٹھائے جتھے جبریل کے پرانوں بچھائے ایڈے سونے نے مدینے دے بازار ایڈے سونے نے مدینے دے بازار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے دربار چلو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا ویکھو جی ایوب والا کیسا او مکان ویکھو جی ایوب والا کیسا او مکان ویکھو جی ایوب والا کیسا او مکان جتھے آقا ہوئے پہلی بار میں خیمام جتھے آقا پہلی بار میں خیمام جیڑی ڈاچی تو لتھے سردار جیڑی ڈاچی تو لتھے سردار کیا کیا شاشا والا خوشی راغوار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے دربار چلو چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا صدیق اکبر جدل نبی دا دکھایا ہووے ثبوت دیو صدق دا پیسہ جداد اپنی تے لایا ہووے ثبوت دیو رفیق حجرت دا او دشمن اکا تو گلے منا نہیں سکتا جو آقا تو گر لٹاوے مل کے بولو او مال دا
زمانے سے ابھی تک اس کی سلطانی نہیں جاتی، اسی باعث بلندوں کی پریشانی نہیں جاتی، عمر کے دشمنوں کا انجام دیکھ لو لوگو، وہ مرتے ہیں تو ان کی شکل پہچانی، پھل کی کردہ جنہ بھی خسین ہوئے میرے سونے دی تلی بھی ریز نہیں کر سکتا، پھل کی کردہ جنہ بھی خسین ہوئے میرے سونے دی تلی بھی ریز نہیں کر سکتا، رنگ بیت وٹا کے ابلیس آوے میرے ولی دی ریز نہیں کر سکتا، میرے نبی دی بھی سکتا ایک پاس سے کوئی علی دی ریز بھی ماشاءاللہ جزاک اللہ